تاجدار ختم نبوت اور تاجدار ختم نبوت تو نہیں پتہ ہے دی ضرب کتھے تک جاندی شور تکبیر سے تھر تھراتی زمین صحابہ جے تو گزرے نعرہ لگیا انہیں کہا جنے دے پہلی باری گزرے اے کدی بھی نہ شرمایا کرو تو نہیں پتہ جے تو تسی انج ہاتھ چاندے ہو نا تے اگلے ویکھ کے کہندے نے کی کہندے انہیں کہا آئے اسی بچے آئے اسی آئے تسی بے فکر نہ کرو گھوڑے سمندر وچ پین لگے ڈاکٹر عافیہ صدیقی اسی چھڑا کے لے آنی آئے بھائی آئے وہ کہندے نے کی کہندے انہیں کہندے اوئے ایک ہی کہندے ایویں نہیں ہے جے لبیک کو حکومت بھی نہیں آئی اسی جے کو حکومت جے دن آئی نا اسی اس دن جناب ریڈ زون وچ سارے ہتھیار رکھ دینے ایٹم بم بھی رکھ دینا ہے شاہین بھی رکھ دینا ہے غوری بھی رکھ دینا ہے ابابیل بھی رکھ دینا ہے ابدالی بھی رکھ دینا ہے جناب ابابیل دوسرا کی ہے جڑا خالد ٹیک بھی باہر لے آنا ہے درار بھی لے آنا ہے تے پیچھے فوج بھی کھڑی کر دینی ہون گل کرو بھائی تساں حضور دے بارے گل کرنی فرانسیاں نو پھر کہنا ہے ہون بھائی غوری آیا کھڑا تے نال ڈاکٹر عبدالقدیر ساڈی لبیک دی حکومت آئی نا ڈاکٹر صاحب نو اسی اگے لے آنا ہے وزیر اعظم بھی تسی بنو صدر بھی تسی بنو اسی کی کرنا ہے اسا کی کرنا ہے شاہ جی اسی تو مڑ کے مسیتی بہنا ہے ڈاکٹر عبدالقدیر نو ایویں نظر بند نہیں رکھیا انہاں نے کفر نو درد ہے کہ انہیں مسلمانوں دے گھوڑے کیوں بنائے ہاں جی اے درد ہے اور تے کوئی درد نہیں ایتھے چوڑے چمار پار پھرن تے محسن ملت ڈاکٹر عبدالقدیر نظر بند رہے لیکن توجہ جی بچو اسی ڈاکٹر عبدالقدیر واسطے ایک دن بھی نہ نکلے میں نے حضور نے فون کیتا جدوں دی پٹیشن سپریم کورٹ وچ لگی میں نے فرمان لگے آپ ہماری مدد کریں میں حکم دیو گردن دینی تے میری گردن حاضر کیوں جی ڈاکٹر صاحب پیچھے کھڑے ہون گے انہاں سارے اسلحہ دے پیچھے ڈاکٹر عبدالقدیر خان کھڑا ہوئے گا پھر غوری اگے ہوئے گا اس دن پھر پتہ لگے گا میرے آقا نے فرمایا جنہیں تیر بنایا میں ڈاکٹر صاحب دے ہاتھ چومے نا جدو میری ملاقات ہوئی میں نے کہنے لگے یار بڑے بڑے تھے لیڈر آئے مذہبی تے سیاسی میرے نا ایک ہاتھ نہ سلام لیا تو چٹی داڑھی ہو کے میرے ہاتھ کیوں چومے میں کہا ڈاکٹر صاحب گل وچ ہو رہے کہنا کی گل ہے میں کہا رسول اللہ نے فرمایا جنہیں تیر بنایا وہ بھی جنت تے چلا جائے گا جنہیں تیر پکڑایا وہ بھی چلا جائے گا جنہیں چلایا وہ بھی چلا جائے گا میں کہا تیر بنانا والا جنتی تے جنہیں ایٹم پمپ بنایا شیرا تاجدار ڈاکٹر صاحب نے بڑی عجیب میرے نہ گل کی تھی اٹھ کے آگے میرا ہاتھ ناپ لیا پہلے تو دور بیٹھے سن انہیں سمجھایا میں کو خشکی تو بھریا مولوی تو ہوندا نا لوگاں دے ساڈے بارے ذہن جدوں میں انہاں نال تھوڑے جے انہاں نوں چونڈیاں پائیاں نو گلاں وچ ویسے تے میں انہاں دا معتقد ہاں انہاں دا جناب محب ہاں گلاں وچ میں دو چار تاریخی گلاں کیتیاں تے انج اکھ کر کہندے تو بڑا پڑھا لکھیا لگدا میں کہ نہیں میں کتا پاک رسول اور میں آکھا تسی شہاب الدین غوری دا مقبرہ کیوں بنایا میں نو کہن لگے میں نو دو گلاں تے بڑا فخر ہے میں آکھا جی کیڑی گل تے کہن لگا میرے خاندان وچ اج تک کوئی غدار نہیں جمیا میں کہا دوسری گل تے کی تانوں فخر ہے کہندے میرے پورے خاندان وچ اج تک کوئی مرزائی نہیں ہوئی کیڑا فخر ہے میں کہا ڈاکٹر صاحب میں کہا ہاتھ تھوڑے کرو میں چما لوگ دنیا تے فخر کر دین لوگ اپنی بغیرتیاں تے فخر کر دین لوگ دین فروشیاں تے فخر کر دین میں کہا تو کیڑا بڑا آدمی کہ میری خاندان وچ غدار نہیں ہویا اور ختم نبوت دا منکر کوئی پیدا نہیں 2 ہفتے پہلے ڈاکٹر عافیہ صدیقی دی والدہ نے آل پارٹیز کانفرنس کراچی بلائی کراچی دے ساڑے امیر علامہ رضی حسینی میں نو کہنے لگے میں آکھا ضرور جاؤ اسی تے سب تو بڑے انہاں دے حامی ہاں جدو انہاں دے گھر گئے تے انہاں دی امی کہنے لگی سارے لیڈر ایتھے آئے انہاں میرے کو کدی نہیں سی پوچھا تیرا گھر کیویں چلدا جدو مولوی خادم میرے گھر آیا تے پیسے بن کے لے آئے کراچی والے نو کیا میں آکھا میں تاریخ لبیک یا رسول اللہ دا امیر جا رہا ہاں تو مسکین تے جا نہیں رہا پیسے کٹ کے لے آؤ بہت سارے انہاں میں نو نہ بھر کے چیڑے وچ بند دیتے بہت سارے میں انہاں نو دتے انہاں سمجھا جا نماز دتی باہر ڈاکٹر فوزیہ آ گئی انہوں دی چھوٹی بیٹی انہوں نے کان وچ کوئی گل کیتی میں نو کہنے لگے یہ کی چیز ہے میں کہ کوئی نہیں اے تحفہ درویش ہے اسی تانوں کی دے سکدے ہاں کہنے لگے پیسے میں کہ جی ہاں کہنے لگے اے نہیں لینے خوددار نہ ہو فقر تو ہے کار الہی ہو صاحب غیرت تو ہے تمہید امیری اور پانی پانی کر گئی مجھے کلندر کی یہ بات کہ تو جھکا جب غیر کے آگے اور نہ تن چوڑی نو تو لوگ لے گئے کفر کٹھے ہو کے تسی میں اپنے دل تے ہاتھ رکھ ذرا اپنی ایمان نہ دسو ڈاکٹر عافیہ کنے لیانی اور ڈاکٹر عافیہ کنے لیانی اور شیرو تسی لیانی
डॉक्टर आफियत तुसी लियानी ऐ नारे ऐ ना गल्ला ते कोई बात नहीं होती की होना है असी चले गए फिर की होना रहेगा यूं ही उनका कभी ना घबराया करो यार जे मेरे आका फरमाते हैं दुनिया ते जितना मैनू सताया गया किसी नू नहीं सताया गया चलो एक अधी हदीस पढ़ के बंदा झल्ला हो जाता हुजूर फरमाते हैं जितना ऊज़ी तो फिल्लाह व मा यूज़ा अहदुन फरमाया जितना मुझे सताया गया कायनात में किसी को नहीं सताया ते तुसी ते मैं खाली नारा लान लगे भी जगदे भी नाल वाला बंदा की कहे भाई चौधरी साहब हाथ चुकी फिर दे ताजदार खत्म नबुव्वत और जिंदाबाद एंड करके नारा लाओ और ताजदार खत्म नबुव्वत और उन्हें जाना जी रोटी मैं आका रोटी ते चलिया उते उते दर ते बैठने वाले कुत्ते नू भी इतनी लभदी मेरे जैनू जेड़ा किसी काम का भी कोई नहीं आला हजरत फरमाते हैं अब तो न रो कह गनी कि आदत सग बिगड़ गई और पहले ही मेरे करीम लुकमा तर खिलाए हमारा बड़ा सादा सा मंशूर है लेकिन इससे अफजल और आला मंशूर कायनात में किसी का नहीं उन्हें जाना उन्हें जाना इंज नहीं भाई शेरो इंज लारा लाना है ताकि वाकया तानी है तंबू भी हजरत किबला पीर तरीकत रहबर शरीयत हजरत के वालिद ग्रामी अपनी कब्र अनवर के अंदर नाज फरमाए कि जनाब मेरे आस्थाने पर आए हुए हुजूर के गुलाम हुजूर का नारा कैसे लगा रहे हैं बात तो इतनी है ना सिर्फ हाँ जी ना तवज्जो उन्हें जाना मैं कहना उन्हें जाना उन्हें मैं कहना ना उन्हें जाना तुसी कहना उन्हें माना उन्हें जाना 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 मन सब्बा नबियन ऐसा ऐ नारे तुहानू इस हदीस पाक दा बड़ा दर्द है लोगों नू ये ते मसीती नहीं बयान करन लगे कहंदे कि कॉन्फ्रेंस भी शुरू हो गया और मन सब्बा नबियन फक्तलू हो एंड करके जेड़ा भी हुजूर के खिलाफ गल करे वो पाकिस्तान विच करे वो अमेरिका विच करे वो फ्रांस विच चूड़ा करे ओदा एक ही सजा है सांजी गुस्ताख रसूल की एक ही सजा ये नारा नहीं है ये इस हदीस का तर्जमा है मन सब्बा नबियन मन सब्बा नबियन और मन सब्बा नबियन और मन सब्बा नबियन रहेगा यूं ही Ya Rasul Allah